بسم اللہ الرحمن الرحیم۔ اج جی اسی اپنے سینتی چک وچ پنڈ چ آئے آں جی۔ ماشاءاللہ بیٹھے آں امب تھلے چھاں تے، نال ویلنا ساڈا بند اے اج۔ تے اس توں تے سنی بھاجی دی خواہش سی کہ اسی تہانوں اک نظم سنائیے۔ پنجابی کبڈی کمنٹیٹر حنان ارشد دے مونہوں سنے گی۔ تے سنیو جی کہ دسو سجنا کیویں بھل جائیے اپنیاں پنڈاں تھاواں نوں، دیسی ریت رواجاں نوں تے رب ورگیاں ماواں نوں۔ کیویں بھل جائیے بچپن جیہڑا پنڈ وچ رہ کے بیت گیا۔ ہار گیا ساڈا پنجابی ورثہ، پر ایہہ فیشن جت گیا۔ نکے نکے ہونا، ماں نے آ کے ٹھونا کن توں پھڑ کے جی۔ لے او پترا پھڑ لے قاعدہ، آ مسیتوں پڑھ کے جی۔ مسیتوں پڑھ کے گھر نوں آنا، ماں نے ددھ مدھانی پھیر لینی، دہی، روٹی، مکھنی اتوں ڈھیر دینی۔ لسی لین لئی آئی گوانڈھن، گلاں کرن لئی گھیر لینی۔ پنڈ وچ اک سکول ہوندا سی، جتھے پڑھن لئی جاندے سی۔ ٹاکیاں دا بستہ، ملیشیا دی وردی، نہ کوئی ڈیسک نہ کوئی ٹاٹ ہونا۔ بوری گھروں لجاندے سی۔ جمعے دی اک چھٹی ہونی تے مربے ویلنا چلدا جی۔ ٹھنڈی ٹھنڈی روہ پینی تے تتا تتا گڑ کھانا۔ ننگے پیریں چورے اتے کھیڈنا جی۔ باپ دی انگلی پھڑ کے جیہڑے ویلے بیت گئے۔ ٹبراں دا اتفاق سی ہوندا، چلھے جیہڑے کٹھیاں بہہ کے سیک لئے۔ اوئے شہر وسیندیاں بڑا ای کرم رب دا اے۔ اصلی پیار محبت اج وی پنڈاں وچ ای لبھدا اے۔ سانوں ہلے تک نئیں بھلیا، شہر توں چنگا چک نئیں بھلیا۔ ہرنی ورگی اکھ نئیں بھلی تے چیتے ورگا لک نئیں بھلیا، چیتے ورگا لک نئیں بھلیا۔ والسلام جی۔ واہ، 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 واہ۔